کیا فائدہ تقریر سنن دا؟ انہاں دے سنے دا کیا فائدہ کہ تسا قرآن دی بات نو سن کے عمل ہی نہیں پیدا کیتا؟ خالی ہاتھ اتنا جا کے نعرے مارن آئے ہو، خالی تسا مولوی نو داد دے آئے ہو، خالی مولوی نو منہ وکھاون لائے بیٹھے ہو بھئی اسا اوتھے فلانی جا تے بھی تیری تقریر سنی ہے تے فلانی جا تے بھی سنی ہے تے تیرے بڑے گرویدہ ہیں، تینوں بڑا سن دے ہیں، تیرے بڑے جانو ہیں، تیرے بڑے فین ہیں، صرف مولوی نو راضی کر آئے ہو۔ اتنے آمد دا مقصد ہے کہ قرآن پاک دی جیڑی آیت، قرآن پاک دا جیڑا حکم، پیغمبر دی سیرت، پیغمبر دی سنت، پیغمبر دی شریعت، پیغمبر دی طریقت، پیغمبر دی ایک بات جیڑی تیرے دل دے اندر اترتی جا رہی ہے، تو اپنے وجود دے اوپر اس دا عمل بھی جاری۔ جی عمل نہیں تو سنے دا فائدہ ہاں، صرف سنن تے ہی نہ رکھیا کرو، تھوڑا جہا قرآن نو آپ بھی کھول کے دیکھیا کرو، جو کہ قرآن بھی تواڈے مسلماناں واسطے ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا نہیں ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ایک کتاب ہے بے عیب، اس دے اندر کوئی عیب، اس دے اندر کوئی شک جھوٹ دا امکان تے اینو کھول کے جیڑا ویکھن دی تے پڑھن دی کوشش کریندا ہے ھدی للمتقین، اس بندے واسطے میں اللہ اس کو ہدایت دا خزانہ بناتا ہوں۔ جیڑا کھول کے ویکھنا ہی پسند نہ کرے انہوں ہدایت مل سکتی ہے۔ میں جڑی پہلے ابتدا اس گل سمجھائیے کہ جڑا ہدایت دا طلبگار ہو سی ہدایت اس نو مل سکتی، تے جڑا قرآن نو کھول کے ویکھنا پسند ہی نہ کرے دسو انہوں ہدایت مل سکتی ہے؟ کیونکہ ہدایت دا خزانہ کیڑی کتاب بن گیا؟ المحنت تے فضائل اعمال تو نہیں بن گیا؟ اللہ تعالیٰ سارے دے سارے مسلمانوں نے پیارے پیغمبر دی شریعت دا پکا تے سچا پابند مسلمان بنا۔